السلام علیکم۔ بسم اللہ، ماشاءاللہ۔ باقی دے کتھے؟ آ جاندے نیں، آ جاندے نیں۔ ہاں، اللہ خیر، اللہ خیر، اللہ خیر۔ یا اللہ پاک، سب دا بھلا تے سب دی خیر۔ کہ سیانے سچ ہی کہندے نیں کہ ہر کم شروع کرن توں پہلے سوہنے رب دی ذات نوں یاد کر لینا چاہیدا اے۔ تے شاعر کی لکھدا اے کہ گل سنیے غور نال تے گل پلے پیندی، جے گل کرن والے کسے دا دھیان ہووے۔ گل سنیے غور نال تے گل پلے پیندی، جے گل کرن والے کسے دا دھیان ہووے۔ تے اس بندے دی گل نوں بنھ پلے، جس بندے دا دین ایمان ہووے۔ تے بے اثریاں نوں گل اثر نہیں کردی، بھاویں کھلیا کول قرآن ہووے۔ تے کر فریاد مدینے والے اگے، پاکستان دی اچی شان ہووے۔ واہ واہ۔ اسے طرح انجوائے کردے رہنا۔ تہاڈے دو ہتھاں دی کلیپ ساڈے فنکاراں واسطے آکسیجن دا کم کردیاں نیں۔ بقایا اللہ خیر کرے، تہاڈی وی تے ساڈی وی۔ جیوندے وسدے رہو، خوش رہو، آباد رہو۔ لو جی دوستو، ہر گھر دے اپنے اپنے اصول نیں، لیکن ساڈے اس گھر دے کجھ علیحدہ ہی اصول نیں۔ اس گھر دا جیہڑا مالک اے، اوہ ماشاءاللہ باہر دے ملک ہوندا اے۔ اوہناں دی اک بیٹی اے تے اوہ اپنی من مرضی والی اے۔ کیا بات اے، امیر اینے نیں ماشاءاللہ، کروڑاں پتی نیں، کسے گل دی فکر ہی نہیں، نہ کوئی ٹینشن، نہ کوئی مسئلہ۔ پیسے دی تے ٹینشن ہے ہی کوئی نہیں، بھئی جدوں ہے ہی نہیں تے ٹینشن کاہدی؟ بقایا اللہ خیر کرے گا۔ السلام علیکم جناب۔ ارے! میرا سوہنا فیصل آباد۔ تسی؟ ارے! چلو، منہ چک کے اندر ہی آ گئے۔ اللہ خیر، اللہ خیر۔ او میرے دوست، تینوں پہچان، اللہ دیا بندیا۔ پہچان، توں لاش؟ او تیرا بھلا۔ یا توں مینوں نہر چ لبھیا؟ او پھڑ پھڑ کے باہر کڈھی جان ڈیا، 2 منٹ اندر رہن دئی دا ہوندا۔ کی مطلب؟ ہور سنا، کی حال آ؟ ٹھیک ٹھاک آ؟ اللہ دا کرم، توں سنا۔ بس خیر اے۔ او اپنا ماما جی کتھے نیں؟ ماما جی، تینوں پتہ ہی نہیں کی مسئلہ بن گیا۔ کی ہویا؟ 2 مہینے ہو گئے نیں، ماما جی اس گھر نوں چھڈ کے چلے گئے نیں۔ اچھا جی۔ فرار ہوئے نیں، فرار۔ اوئے ہوئے ہوئے ہوئے، واہ واہ واہ۔ اچھا، فیر؟ یا اللہ خیر کر، یا اللہ۔ او کی ہویا؟ اس گھر چ کوئی سایہ اے؟ اوئے بھوتنی دا بچہ کتھوں آیا؟ میری بات سنیں۔ سنائیں۔ کتنی زیادتی یار۔ جی۔ یار، اردو نہ بول، توں تے پنجابی بولے لگدا کالا علم کرنے آ۔ او بھائی صاحب، اوہنے عینکاں کیوں لائیاں بھلا؟ ہاں۔ او کدوں دا اندروں ستا پیا۔ او ایہو جیہی گل نہیں۔ ایہہ ڈرامہ وا، ایہہ ڈرامہ ماشاءاللہ ویسے کردے نیں۔ میری بات سنیں، جو میں بات کرنا چاہتا ہوں وہ کریں۔ کہاں سے آئے آپ؟ میں باہر سے پانی لے کے آیا تھا، امریکہ سے۔ کتھوں؟ پاکستانی پانی مجھے موافق نہیں ہے۔ اچھا جی، ہاں، ہاں۔ یعنی کہ تہاڈی سکن دا مسئلہ اے؟ سکن دا مسئلہ۔ میں پانی لیاندا ایہدے بھرا نے نہا لیا۔ ہاں۔ ایہہ پاکستانی پانی نال بڑا پیار کردے نیں نا۔ اچھا جی۔ ایہہ اج لاری اڈے گئے، اوتھے واش روم چ لکھیا سی کہ پانی ضائع استعمال کریں۔ فیر؟ ایہہ سالا اوہ پانی نے نا اس کے چھ لوٹے پی گیا۔ میں زیادہ فضول بات نہیں کرنا چاہتا۔ ایہہ تسی ایہدے چ پاکستان دے نال پیار کرو، ساڈا سوہنا ببر شیر ملک اے۔ ہائے، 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 واہ۔ خدا دی قسم، ایہدے تے کدی کوئی مصیبت تے آنچ آ ہی نہیں سکدی۔ اوہ کیوں؟ سارے تے ویہلے نیں۔ جیہنوں پچھو کتھے چلا، روٹی کھان آیا، کتھوں، روٹی کھا کے۔ جی ہاں، جی ہاں، صحیح گل اے۔ ایتھے کسے وی گل دے وچ کسے نوں پتہ ہی نہیں کہ بولنا ہاں جی۔ ایہہ تسی بھائی صاحب دبئیوں آئے او؟ سر، دبئیوں۔ ایہہ دبئی۔ میرے پلازے نیں بڑے۔ پلازے۔ ہاں جی۔ اوئے، اوہ وڈے۔ ایہہ والے۔ ہائے ہائے۔ اوہ وڈے وڈے پلازے۔ ہاں جی۔ اللہ دیا بندیا، اوتھے منگدا اے۔ دیکھو، پلازے۔ پوری دنیا چ کیہڑا نہیں منگدا؟ ٹھیک اے۔ رشتہ جدوں بندہ جاندا، ہاں جی۔ پستول نال منگی دا یا گل نال منگی دا؟ نہیں، نہیں۔ منگنا پیندا۔ صحیح، صحیح، صحیح۔ ہر بندہ ہی منگ رہیا، کوئی اللہ کول منگ رہیا، کوئی اللہ دے بندیاں کول منگ رہیا۔ صحیح گل۔ منگن دا کیہڑا رنگ کالا؟ ہاں۔ ایتھے پاکستان دا وزیر اعظم منگن ڈیا۔ ہاں۔ یار، اوہ منگن تے فنڈ، اسی منگی تے منگتے۔ کتنی گل اے یار۔ ایہہ بھائی صاحب، اچھا، تے ساڈی سیاست جیہڑی اے، ہاں۔ ساڈے کول ووٹاں لے کے تے سانوں غریب کہی جاندے نیں۔ ہاں۔ حالانکہ اسی اپنے پیسے نال بل دئی دا، اپنے پیسے نال ہر چیز لائی دی۔ میں ایہناں دے گھر کنی واری گیا، کولوں پیسے دتے آ۔ اچھا۔ کنی واری گیا۔ اور یقین منو، منگنا، یقین منو، ایہہ بالکل عجیب کم اے۔ ہاں، بھائی صاحب، چھوٹا جیہڑا اوہ وڈے کول منگ رہیا، وڈا اس دیکھو، میری گل سنو۔ جی ہاں، جی ہاں۔ سمجھو کہ پاکستان دے جیہڑے وڈے آدمی آ، ہاں جی۔ اوہ انج منگ رہے نیں۔ ہائے ہائے، اوئے ڈڈو چھڈتا وچ اوئے۔ اوئے ڈڈو نہیں، اوئے، میری گل سن لا۔ اوئے اللہ دا، او بھائی صاحب، ایہہ ماشاءاللہ تسی ایہناں نوں پہچانیا نہیں۔ ہاں جی۔ ایہہ اپنی بھین دے ویاہ تے شراب پی کے نچی جاوے، نچی جاوے۔ اچھا۔ او میں کہیا نچن کیوں ڈیا؟ کہندا باجی چھیویں واری چلی، ٹر بیڑے۔ ایہدی سن لو، ایہہ اپنی سگی بھین دے ویاہ تے نچی جا رہیا۔ میں کہیا بھین دے ویاہ تے نچی دا۔ ہاں۔ کہندا ساڈی خاطر سبینہ 6 سال نچی۔ ایہدا نمبر، اپنی امی نوں، ایہناں دی کمیٹی نکلی بھائی، اپنی امی نوں کہندا، امی جی، ایتکی کوئی وڈی کمیٹی نکلے گی، کوئی وڈی چیز لے کے آواں۔ اچھا۔ سالا اپنی امی واسطے بانس لے گیا، اوہ جالا لاؤنا۔ ایہدی سن لو، ایہدی سن لو، ایہدا نواں نواں ویاہ ہویا بھاجی۔ ہاں۔ اچھا۔ ایہدی بڈھی نے تے منہ نوں ددھ لایا تے سوں گیا۔ فیر؟ بڈھی کہندی، "ایہہ کی؟" اچھا۔ کہندا، "مینوں امی یاد آ گئی۔" او توں پہچانیا نہیں ایہنوں؟ ایہہ سالا اک دن کمرے چ بیٹھا۔ اچھا۔ ہاں۔ کمرے دے وچ بیٹھا بھا جی، نویں کمرے چ۔ اچھا۔ اوہدے وچوں کوئی سپ نکلیا آ۔ ہاں۔ سپ نوں سالا مارن نہیں ڈیا، سپ نوں کہی جان ڈیا، "او کھڈ چ وڑ جا اوئے، او کھڈ چ وڑ جا۔" ڈاکٹر دے اپنی بڈھی نوں لے گیا۔ اچھا۔ تے ڈاکٹر نوں کہندا، "جی مینوں مزہ نہیں آندا۔" ایہدی بڈھی نے ڈاکٹر نوں کہیا، "پورے محلے نوں مزہ نہیں آندا، ایہنوں کیوں نہیں آن ڈیا؟" ہیں؟ اوہ کھوئے والی سی۔ اچھا، کھوئے والی سی۔ ملائی والی سی۔ اپنی بھین نوں کالج چھڈن گیا۔ ہاں۔ کہندا، "بھینا، کچھ بن کے نکلیں۔" اچھا۔ اوہ سال بعد بچے دی ماں بن کے نکلی فیر۔ اچھا۔ اچھا۔ سمجھ گئے؟ ایہہ فیصل آباد۔ فیصل آباد۔ سوہرے ڈرامہ ویکھن نہیں آؤندے، ساڈا ڈرامہ سدھا کرن آؤندے۔ صحیح گل آ۔ ایہہ بھائی ہوراں نے اک دن سبزی والی دکان پا لئی بھا جی۔ اچھا۔ سبزی والی دکان، وڈی گل اے تے بریکی دی۔ ہاں۔ اوہ میں جا کے اوہنوں پچھیا، میں کہیا، "اوہ توریاں کداں؟" کہندا، "چنی دے کے۔" ایہدا سن لو، اپنے سوہرے نال لڑ پیا۔ ہاں۔ اپنے سوہرے نوں کہندا، "میں 125 لینا۔" اچھا۔ اوہنے کہیا، "پورے پنڈ دی تے ٹیکسی دے دتی تینوں۔" ہائے۔ ایہہ پہلے گلوکار وی سی۔ اچھا جی۔ ہائے ہائے، ایڈا سوہنا گلوکار۔ ہاں۔ ایہنے اک دن کوٹھے تے شوق نال چڑھ کے گایا، کہندا، "او دشمن مرے تے خوشی نہ کریے۔" ایہدی امی کہندی، "عمران تھلے آ جا، تیرا پیو مر گیا۔" ایہدا پیو نہر چ ڈب کے مر گیا۔ ایہدی امی کہندی، "پت نہاؤنا لے آ۔" کہندا، "ماں نہاؤندا ہی مریا۔" ہائے۔ اپنی بیگم نال کار چ جان ڈیا، ایہدی بیگم کہندی، "سردار جی، اک ہتھ نال کار چلا لیندے؟" تے بھائی ہونی کہندے، "ہاں۔" اوہ کہندی، "سالیا، دوئے ہتھ نال نک ہی صاف کر لا۔" ایہہ پہلے نیو خان، اپنی بڈھی نال نیو خان سفر کر رہیا تے ایہدی بڈھی کہندی، "جانو، میری بنین چ کوئی ہتھ مارن ڈیا۔" ہائے۔ اگوں کہندا، "ماری جاندے، پرس میرے کول۔" اوئے اللہ دیا بندیا، ماواں بھیناں تک نہیں جائی دا۔ کیوں؟ صحیح گل۔ میں کدی گیا؟ نہیں۔ اوہ آپ ہی آ جاندیاں۔ بیکری تے گیا، کہندا، "کیک آ؟" کہندا، "نہیں۔" کہندا، "مینوں رکھ لو۔" شاعر نے کی لکھیا اے؟ کی لکھیا جی؟ جا پچھ کے آؤ تسی تھتھے۔ شاعر نے لکھیا اے، کہندا، "مجھاں مجھاں ہی ہوندیاں نیں تے گاواں گاواں ہی ہوندیاں نیں۔ واہ واہ۔ عشق دیاں اوکھیاں راہواں ہوندیاں نیں۔ جی۔ پورا جگ پھر کے دیکھ لئیے، خدا دی قسمے، پر ماواں ماواں ہی ہوندیاں نیں۔" واہ۔ کی خیال اے؟ ایہہ بھا جی لاہور پھر رہیا۔ فیر؟ بندے نے پچھیا، "کلمہ جاؤں کتھے؟" کہندا، "میں سائیں ہاں۔" کلمہ جاؤں کتھے؟ ہاں۔ لو جی، اللہ حافظ، میں چلاں بھا جی۔ جی، بہتر ہو گیا۔ اچھا، میں باہروں ہن دوبارہ آؤں گا نا۔ ہاں۔ ایہدی باجی لے کے جانی میں۔ او سالیا، تیری باجیاں the workshop آ، جیہڑا اوہ کہندا ہینڈ ورگا منہ لے کے آ گیا۔ جی بھا جی۔ تے میں کہیا ماما جی نوں کہنا کہ نائی آیا سی۔ اچھا۔ اوہ میں لاہن آیا سی دراصل جھنڈ۔ اچھا۔ اوہ میں ہن توں وچ گلاں چ پے گیا یار، اوہ کتھے آ کاکا جیہدی جھنڈ لاہنی اے؟ وال لاہ لیندے او؟ ہاں جی۔ آ فیر اندر۔ ہفتہ ہو گیا میں لاہے نہیں۔ اوئے گندی تاج دے بادشاہ۔ ہاں۔ توں پہچانیا نہیں مینوں اجے۔ او سالیا، تیریاں نو بھیناں جوان نیں۔ چلو، میں کہندا کہ بدتمیز آدمی۔ چل دفع ہو جا توں۔ ایہہ میں کہیا جان کینوں دینی آ؟ اللہ نوں۔ ایہہ چھوٹی بھین مینوں دینی آ۔ میں باہر ہی بیٹھا۔ ہاں، صحیح۔ لو جی، ڈرامہ شروع۔ اللہ خیر، اللہ، گھبراؤ نہ، گھبراؤ نہ، پچھے میں ٹرالی سٹائی۔ تسی اپنی لت سدھی کرو، کیوں بے زبان دا ساہ گھٹدے؟ وئی دوستو، انج مزہ نہیں آؤنا، تاں ایہہ کھل کے کلیپ کرو گے تے فیر مزہ آؤنا اے۔ بندی، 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 ویکھ تسی کڈی سوہنی اے۔ امان نال خسرے ویکھ ویکھ کے تیری مت وجی۔ آئی لو you نیں، فیصل آباد اے۔ ہاں جی بھائی۔ ایہناں دا غصہ نہیں کرنا۔ اچھا، میری گل سنو، تسی ایتھے کی کردے او؟ جی؟ ایتھے کی کردے او؟ میں کدی کچھ کرنا تے کدی کچھ کرنا۔ مطلب؟ جدوں کچھ نہ ہووے تے خوش کرنا۔ اچھا، اپنے باس نوں بھیجو۔ اوہو۔ کی آ، ساڈا وی ایتھے ہی داء لگنا۔ پچھے کدوں سانوں منہ لاؤندیاں نیں۔ ہور وی۔ خدا دی قسم، میوزک چلدا، آؤندیاں انج ای جیویں ایہناں نے آؤندے ہی قوم نال خطاب کرنا اے۔ تے پچھے برقعہ پا کے انج بیٹھیاں جیویں فلسطین دیاں برباد عورتاں بیٹھیاں۔ میں تے دعا کرنا کہ فیصل آباد دے وچ اک واری سعودیہ دی حکومت ہووے۔ فیر کی ہوئے گا؟ ایہناں نے ایڈی وڈیاں تلواراں لے کے بیٹھنا۔ جس عورت نے وی انج کرنا، ایہہ لگا ہذا فحاشی ممنوع، یلا اوہ پئے نیں۔ اچھا، میری گل بعد چ ایہناں نے اپنے اپنے لبھدے پھرنا، ایہہ تے نہیں میرا، ایہہ تے نیلا چودھری دا اے جی۔ زیادہ گلاں نہ کر۔ ہاں، اوہی، اوہی، اوہی۔ ویکھ، سارے ویکھے نیں اوہنے۔ فیصل آباد جگتاں بڑیاں کردے نیں۔ اچھا۔ آ خدا دی قسم، میں جھنگ بازار اک رکشے والے نوں کہیا، میں کہیا، "بھائی جی جانا۔" میرے کول بہہ ویکھی جاندا۔ اوہ اینی سپیڈ چ لگیا، میں سامنے شیشے چ وجا جا۔ ہور تاں کچھ نہیں، اک جنرل سٹور تے چلا گیا۔ اچھا۔ اوتھے اک 80 سال دا بابا بیٹھا سی۔ فیر؟ میں جا کے بابے نوں کہیا، میں کہیا، "بابا جی، سودا چاہیدا۔" اوہ کڈھ کے بہہ گئے۔ اور اینے ٹھڑکی لوک نیں، سب توں زیادہ ٹھڑکی پتہ کون نیں؟ کون اے؟ جنہاں دیاں دکاناں نیں۔ کاہدیاں؟ صبح صبح دکاناں اپنی جا کے کھولدے نیں، بہندے نیں۔ ایمان نال جدوں دکاناں تے بہہ جاندے نیں نا، دوروں کڑی آؤندیاں ویکھ کے کہندے نیں، او یار فگر تے ویکھ، اوئے اوہدے پٹ تے ویکھ۔ جدوں اوہی لاگے آؤندی، اوہنوں کہندے، "آ جاؤ باجی، بھین میری، کی چاہیدا؟ ایدھر آؤ ذرا، ایدھر آؤ بھین میری، ایدھر آؤ۔" مطلب کہ الٹراساؤنڈ کردے اکھاں نال ای؟ اکھاں نال ای۔ اچھا۔ جی، ایہہ فیصل آباد اے۔ دس دیندے نیں۔ تسی ایتھے آ گئے او نا؟ ہاں جی۔ انشاءاللہ خالی پیٹ نہیں جاؤ گے۔ فیر جا کے آواں گی خالی پیٹ۔ تہاڈی خدمت کرن گے، روٹی پانی تہانوں پچھن گے۔ اچھا۔ ہاں جی، اور سنائیں شاد۔ اچھا، باس نوں بلا۔ باس نوں کی کہنا جی؟ میں اس گھر دی مالکن آں، تینوں پتا نہیں؟ کون؟ میں۔ اللہ مالک اے جی۔ اوہ تے اللہ تے ہے نا، تے اوہناں نوں بلاؤ نا کہ تہاڈی مسز آئی۔ مس ہے؟ ہاں۔ مسز؟ آہو۔ اس گھر دے باس دی؟ آہو۔ اوہ تے امریکہ نیں۔ میں آ گئی آں نا، میری فلائٹ لیٹ ہو گئی۔ اچھا، اوہ آ رہے نیں پچھے؟ اوہ پہلے آ گئے سن۔ تے تہاڈی شادی ہو گئی؟ ہاں جی۔ صحیح دسو، ہو گئی شادی؟ ہاں جی، ہو گئی۔ ہاں، ہاں، ویکھو۔ سارے ویکھو، ڈرامہ ویکھن دے نیں، لتاں چک کے پٹرول پمپ توں تیل پواؤندے آ۔ جی آئیں میرے ساتھ، میں آپ کو کمرہ دکھاتا ہوں۔ چلو۔ کہ آپ کا کون سا کمرہ، یہاں جا کے آپ نے سیدھے ہونا ہے۔ یہ دیکھو، آپ سیدھے جا کے نا، تو سائیڈ میں جا کے۔ السلام علیکم۔ دوستو، میں اگے وی کہیا سی، ڈرامے دے جیہڑی وی آوے، ذرا کھل کے کلیپ کریا کرو، فیر کھل کے نچدیاں نیں۔ زیادتی کاہدی اے؟ اک پچھے بیٹھا، اوتوں زیادتی کہی جاندے آ۔ اللہ خیر کرے، ویکھو کتھوں کتھوں بولن ڈئے نیں، ہیں؟ جی، ایہہ تہاڈے آؤن the time آ؟ جی، لیٹ ہو گئی۔ کیوں، وجہ؟ بس لیٹ ہو گئی جی۔ سارے گھر دے کم مینوں کرنے پیندے نیں، تینوں اس گھر دے وچ کاہدے واسطے رکھیا؟ صفائی کیتی؟ نہیں۔ گھر دا کل وی چار بندے الاما دے کے گئے نیں۔ کی کہہ کے گئے نیں؟ ہیں جی؟ اللہ خیر، اللہ خیر، اللہ خیر۔ جی، جی، بسم اللہ، حکم کرو۔ مولویاں دی اللہ زندگی کرے۔ ایہہ پتا کر لو، دم والے کہ بمب والے نیں؟ ایہہ حلوے والے نیں۔ امانے ایہناں دی، ایہہ تسی پولیس رات نوں۔ ماشاءاللہ ویکھو، آہ تہاڈا خانہ خراب ہویا، خدا دی قسم اے۔ تسی ساڈی نویں نسل کی، ساڈے چاچے تباہ کر دتے نیں۔ ویکھو کنے بیٹھے۔ کس طرح تباہ کر دتے نیں؟ ساڈے چاچے ساڈی چاچی نوں ایہی دس کے آئے نیں، اسی دربار تے چلے۔ پر ایہہ تے ساڈا قصور اے۔ توں گھر دے کم کیوں نہیں کردی، مینوں ایہہ دس۔ بس جی، کل سے جلدی۔ چل اندر جا کے کم کر، چل۔ سارے کم کرنے نیں۔ خبردار اگر توں کم نہیں کیتا۔ گھبراؤ نہ، گھبراؤ نہ۔